بدل دا ٹکڑا زمین تے آکے گھوڑا بن گیا ولی نے عرض کی تھی نبی اللہ بیجو سواری آگئی اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے پہنا پہ بھول گیا فرمان لگے بابا میں نبیت ولی ہیں 10 کنیاں کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو رات جا کے اللہ نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے ماشاءاللہ بھائی ہون کام میں تھے رکھیا جی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ یہ عدنان صاحب ملکوال تو آئے نے تے انہ جا کے ملکوال دس دینا ہے کہ آسی صاحب ساڑھے کولے نہیں سبحان اللہ کروا جاندے نے تے منڈی والے انہوں کولو بولے نہیں میں نے علماء نہ دلوایا جو اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا میں 4 آیات قرآن مجید دیاں پڑھیاں ان چاروں آیات تی اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو پڑھے لکھے منڈی بہاؤدین دے نوجوان بیٹھے ہو شام نہ پتر آکے اپنی ماں دے قدم دباوے تے قدم دبا کے کہے امی جی اے جڑے میں توہاڑے قدم دبائے نے نا اے میں توہاڑے تے احسان کیتا ہے اللہ نہ کرے باپ دا علاج کرانا پہجے تے پتر علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں توہاڑا علاج تے اخراجات کیتے نا اے میں توہاڑے تے احسان کیتا ہے کیا اس طرح کدے ہوئے ہے ہرگز نہیں کیا اولاد دا ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے ہرگز نہیں پھر رب قرآن جو کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف پیا کرے اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے تیرے نال بابا جی طواف کعبہ کر رہے اس صحابی رسول نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیر صحابی نے انہوں کو مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج میں کام تو گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے 6 میل پتھراں تے چل کے آیا پاؤں چ چھالے پہ گئے کندھے تے ماں نو اٹھا کے کعبے دا طواف کرا رہے ہیں سوال یہ پوچھنا ہے کہ میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دیون لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحہ جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا
تو میری ملت دے نوجوانوں ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا، باپ دے تے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا، تے احسان کون کرے؟ تے یہ احسان ہوندہ ہی نہیں تے رب قرآن چ کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ در اصل قرآن چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماندہ احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یا دی ماں دینے تے یا دی باپ دینے۔ اللہ فرماندہ تیرے بچپن تو لے کے جوانی تائیں جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے نے نا، انہاں احسانہ دا بدلہ دے تے احسان نہ سمجھی۔ اللہ فرماندہ اجے تے تو ماں پیاں دے احسان دا بدلہ ادا ہی نہیں کر پایا، نہ انہاں دے احسان دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا ماں باپ تے احسان ہونا۔ اللہ فرماندہ احسان کری جا تے بھولی جا تے آئی سمجھی کہ اجے تے ماں پیاں دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ میری ملت دے نوجوانوں، اللہ نے قرآن جو فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، کہ اے اولاد یعقوب عبادت اللہ دی کرے آجے تے اپنے ماں باپ نہ حسن سلوک کرے آجے۔ حضرت علامہ ملا صفوری رحمت اللہ علیہ فرماد نے، محدث ابن جوزی نے البر والصلہ دے اندر لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم ملک انطاکیہ تو ملک شام والہجرت کر رہے، اچانک نبی اللہ نے تھکاوٹ ہو گئی تے عرض کی تھی یا اللہ تیرا نبیاں سواری عطا فرما۔ اللہ فرمائے سے پہاڑی دے پیچھے جاؤ، ایک درویش تے میرا ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو۔ کلیم ربانی فرما دے میں پہاڑی دے پیچھے گیا تے بابا اکھیاں بند کر کے تسبیح پیا پڑے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ بابا رب نہ لو لگائی بیٹھے، موسیٰ کلیم فرمان لگے السلام علیکم۔ بابے نے اکھ کھول کے نبی نے چہرہ بیکھا تے کہنے لگا موسیٰ علیکم السلام، حضور بہ جو۔ آپ فرماتے نے میں بہ گیا تے میں نے خیال آیا اس بابے نے میرا نام کنے دسے ہے، میں تینوں ملیا پہلی بار ہاں۔ تے بابا کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا؟ تھوڑا ہور اونچا بولو سبحان اللہ۔ انہاں کہہ کے بابے اکھیاں بنتے بابا تسبیح پہ پڑھدا ہے۔ موسیٰ کلیم فرماد نے میں دائیں بائیں دیکھیا اتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، یہ بابا سواری کتھوں لے آکے دے گا؟ تے بابا بیٹھ کے کہنے لگا نبی اللہ تو ہانوں تے سواری چاہی دیئے نا میں جتھوں مرضی لے آکے دے گا۔ اللہ دے نبی موسیٰ فرماد نے میں خیال آیا میں نبی آئے ولی یہ میرے دل چ جھاتیاں پہ مار دے۔ کونین دے والی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھ دا۔ میرا دل کردہ پیر باہو دا کلام پڑھا، تسی بولے نہیں انہیں تے پڑھ میں دینا سی۔ ہورے لنگر ہے کہ نہیں توڑے لئی ہے بے جی؟ ہون تے سبحان اللہ باندھی تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہن جو ہو جاندہ ہے۔ تے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آرپان دے سلطان نے فرمایا آپ فرما دینے دل دریا اسم دے روڈوں گے کون دلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بن جے مہانے وہ 14 طبقے دلے دے اندر لترکبن طبقا طبق 14 طبقے
دلے دے اندر رب تمبو باغن تانے او جم جم جیوے اے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو اے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھانے حضرت موسیٰ کلیم فرما دے جدو بابا یاد الہی تو فارغ ہویا نا عرض کرتا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے آپ فرما دے کہ بابے نے آسمان والوکھیا تے فضاج ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہے اس بابے نے بدل دے ٹکڑے نو انج کر کے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا زمین تے آجا فرما دینے انگلی دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تے آکے گھوڑا بن گیا ولی نے عرض کی تھی نبی اللہ پہ جو سواری آگئی اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بنا پہ بھول گیا فرما لگے بابا میں نبیاں تو بلی ہیں 10 کنیاں کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو رات جا کے اللہ نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کی تھو لیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے عرض کی تھی سونے جڑے بلے ماں دیا آخری بیلا آیا میری اماں نے آکھیا وے پتر آیا جاؤ ذرا جاندی واری ماں دے سینے لگ جاؤ میں رب نال 2 گلاں کرنی آنے عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا اماں کہن لگی ربا 20 سال میں اپنے پتر دیا خدمت کران دی رہی آؤ میرا پتر میری خدمت کردہ رہے آئے اماں کہن لگی یا اللہ یا آخری بیلا آ گیا ہے یا اللہ ہن میں جاندی واری پتر نے آخری دعا دے چلی آؤ جویں 20 سال میریاں من دارے آئے جدوں میں ٹر جاواں تو اے دیاں من دارے میریاں مندہ رہے تو ایدیاں مندہ رہی عرض کی تھی سونیاں دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی او منڈی بہاؤدین دے نوجوانوں مرنا سارے ہمیں پر دعا کریا کرو ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے جاگ پوچھ کسے اس کو جدی ماں مر گئی ہے میں اکثر گل کرنا کہ عید والے دن وکھے ہو جدو سارا علاقہ نویں کپڑے پا کے عید مناوے گا پر جنہ دیاں ماما ٹوڑ گئیاں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے ہیں جب ماں دی قبر تے روندہ ہوندے کوئی باپ دی قبر تے روندے تو جڑے عید والے دن بھی قبرستان روندے نے انہاں کو پوچھ ماں کی ہوندی تے باپ کی ہوندہ انہاں نو عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں خوشی آ جائے تے یاد ماں پہ ہوندے دکھ آ جائے تے یاد ماں پہ ہی ہوندے اور جنہ دن ٹوٹ گئے انہاں کو پوچھ ماں کی تے باپ کی ہوندے آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے آئے سر نگا ہووے ویر مرنے
کنڈ خالی اے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشا اے کون کرے رکھوالی اے بے شک مگروں لذت دیندی بات دا نامہ والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی بھائی پھر نہیں لبدی اے دنیا اندر اے الفت ماں والی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بلوے کے روندے رہے شام دا بیلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرماتے نے رونی کیوں ہیں کہن لگی کعبے کھلوں گزری ساؤ محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چچے نے پوچھا کیوں روندہ ہیں کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے چے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہن لگے سنے چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باؤں پر زندہ یاداؤں لوگ یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ یادی کلیاں نکران چے بے کے نہ رونداؤں پر آج باں بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں باجے محمد بخشا کون کرے رکھوالی بھائی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے میں کوہ تور تے آیا تے آ کے عرض کیتی او ولی ہے تے میں نبیاں تو نو انہیں شانہ دیتی یعنی او بدلان دے ٹکڑے زمین تے بلا لے دے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلایا ہے فرمایا کدے بابا آکھے نا یا اللہ آسمان زمین تے اتار دے تے گل میں او دی اے بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھ دا میں ماں دی دعا وال پیا ویکھنا ہوں یہ مطلب پچھلیاں امتاں چ جڑے ولی بنے وہ ماں دی دعا نال بنے میں ممبر رسول تے بیٹھ کے ایک دعویٰ کر رہا ہوں کہ میں نہ چیز دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کوئی مقام یا مرتبہ ملے تو وہ ماں دی دعا نال ملے میں کہنا ہے چاہ رہا ہوں کہ ماں دی دعا ہوئے تے پتر نبی نہیں بن سکدا ماں دی دعا ہوئے تے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے مرتبے نے کیونکہ صحابی تو بعد تابعین دا مقام تے تابعین دا جڑا سردار ہے نا او دا نام سید التابعین خیر التابعین امام العاشقین فناف الرسول حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام ہے خواجہ اویس دے بارے جدو نبی کریم نے پوچھا گیا کہ یا رسول اللہ انہیں مقام کتھو لے نے تے حضور نے فرمایا ماں دی خدمت دعا دی وجہ تو ایدہ مطلب ہے کہ نبوت صحابیت دے بعد جتنے مقام نے نا وہ سارے ماں دی دعا نال مل دے میں ایک تفصیل
تفصیل نہ عرض کراں تے وقت درکار ہے. پڑھے لکھے نوجوان بیٹھے ہو تسی اشارے نال سمجھ جاؤ گے غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں نا بھائی. او غوث پاک جدے قدمی حاضی علی رکبت کلی ولی اللہ جدے قدم دی مور نہ لگے تے انسان ولی نہیں بن سکتا. حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ اللہ دی او ولی نے کہ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے. ایک کوئی بابا 11ویں والا ہے جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے بیڑے منائی جاندی ہے. تے پیران دا عرس تے مرید منا دے نا پر غوث پاک دی 11ویں پیر بھی منا دے نے تے مرید بھی منا دے نے. کیونکہ پیران دا فیض مریدان نو ملدا ہے پر غوث پاک دا فیض مریدان نو بھی ملدا ہے تے پیران نو بھی ملدا ہے. اس واسطے پیران نے پیر کیا جاندے. 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی. 15 سال روزانہ ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا. لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا. پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا یہ مقام کتھوں لے آجے تے بابا جی نے 40 سال دے جگراتیاں دا ذکر نہیں کیتا 15 سال دی تلاوت دا ذکر نہیں کیتا. جدو پوچھا گیا مقام کتھوں لیا فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا. یہ دا مطلب ہے پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں مار گئے تے تسی سبحان اللہ تھوڑی ہولی بولو باہر آواز نہیں جانی چاہیے دی. ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جاوے. یار زمانے چھے انہیں ولی نے پر کدے غور کیتا جے معافلہ چھے کنارہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید انہیں زمانے چھے ولی نے نعرے فرید دے کیوں لگ دے نے یار تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ. میں ایک بریک جی گل تو سمجھانا چاہ رہا ہاں زمانے چ ولی تھے اتنے پر نعرے فرید دے کیوں لگ دینے. جاؤ جا کے باک پتن آج بھی بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا اے مقام کتھوں لینی تے آج بھی قبر چوں آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری او ماں جنہیں بچپن جا کے فرید دا پتر نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھی کی ملتا ہے ماں نو پتہ اس کے نو مٹھا پسند ہے شکر پسند ہے. امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دے دے. اذان دی آواز آئی تھی آکھے امی نماز پڑھیے. امی نے فرما تو وضو کرتے ہوئے میں مسلح بچھاواں. ماں نے مسلح بچھایا تے نلے شکر دی پڑی بنا کے مسلح دے نیچے رکھی. جب نماز پڑھ کے سلام پھیریا تے عرض کی تھی امی جی شکر تے نہیں ملی. امی نے فرما پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھے جاندے نے. مسلح چکیا شکر ملی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے. امی نے آکھیا تو وضو کرتے میں مسلح بچھاواں. امی نے شکر دی پڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی. اس مانو ارباں کھرباں تے کروڑاں تے مانو بے حساب سلام جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو فرید پکے نمازی ہوگے نا پکے نمازی تُساں دیکھنا قاری صاحب قبلہ کہ رمضان شریف آن والا نا او مسجدی جتیاں تک جگہ نہیں ہونی انہیں نمازی ہونے نے. پر جس دن عید دا دن ہونا زور ویلے اوہی 3-4 نمازی تے او جڑے جتیاں تک سن او کتھے گئے. ایدہ مطلب پکے نہیں سن فصلی سن نا فصلی سن. موسم آیا تے آگے موسم گیا تے نال ہی چلے گئے. او میرے کا بابا جی بزرگ شاہ صاحب ہوندے سن پیر سید ضمیر شاہ صاحب او میں فرمان ہوتے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گیاں تے نمازی کچے ہو گئے. بابا فرید جدو پکے نمازی ہو گئے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نماز پڑھنے لگے. امی وے کے فرما دیا وے فرید وے وضو تے کر لے.
آکھیا میں وضو تے بارو کر کے آیا. ادھر فرید نے نیت کر لئی. ادھر ماں نے کمرے چ مصلی بچھا کے سجدے چ سر رکھ لے آؤ. سجدے چ رو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے, اج ماں دی لاج رہ جائے. عرض کی تھی یا اللہ اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی نیلی چھت والیا اج ماں دا راز رکھنا ہوئی, اج ماں دیاں لاجاں رکھنی آنی. ادھر میرا فرید بے نمازی نہ ہو جائے. اماں نے رو کے سجدے چ دعا کی تھی. ادھر فرید نے مصلی چکیا, نیچے شکر دا دریا پہ چل دائے. اب آپ دے کے کہنے لگے اماں جی آکی ہے. اماں دوڑ کی آئی ہر شکر کوئی نہیں. آکے بے کے شکر دا دریا پہ چل دائے. عرض کی تھی اماں جی آکی ہے. اماں متھا چم کے فرما دیا نے, فرما لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آئے اج نہ رکھی. تو آئیے ہن میں پھر اسے تو انہوں پہلو واللہ چلنا. گرامی قدر حضرات پتہ لگیا کہ ولی کوئی بھی ہوئے پیچھے دعاواں ماں دیاں. اکھے فریدہ نماز پڑھیا کر شکر مل دی. تے اج کی اکھے پتر اگے میں رکھ دی ساں, اج سائیاں آپ رکھیے. اے دا مطلب ہے پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں. اچھا جدے پیچھے ہیں دعاواں ماں دیاں وہ بولے پیچھے دعاواں. جڑا اپنی امی نو امی جی کہہ کے بولاندا او بولے پیچھے دعاواں. آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماواں والے بھئی ماواں والے اے ماواں دیکھ لے سہ فریاد لے جاندے ہوئے پر مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاؤں دے. بھئی مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے. منڈی بہاؤدین والیوں میرے سیال کوٹ دے اندر ایک بہت بڑے تاریخ خطیب گزرے. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی. بہت بڑے خطیب سن. آپ اپنے خطابات جو فرما دے سن کہ میں جدو جلسیاں تے تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے, میرے نام دے نال القابات لکھ دینے. خطیب پاکستان, مقرر شعلہ بیان, عالم نبیل, فاضل جلیل, حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرمان دے لوگ میرا ایڈا لمبا تے ایڈا بڑا نام لکھ دن پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جامانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے. اے رات تقریباً پونا 1 ہو گئے, تسی جلسہ سنن آئے ہو نا, اے گھر جاؤ گے تے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو ماں کھولے گی دروازہ. ماں دروازہ کھولے گی کیونکہ ماں جاگ دی ہوندی. تے اے نہ سمجھو کہ پتر آموں تے ہورے ماما نو آواز آن دیئے تے ماما اٹھ دیئے. نہیں نہیں, جدو پتر آن دیئے تے ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جان دیئے. ماما دے دل دی دھڑکن دس دے دیئے میرا پتر آگئے. حضرت مولانا یوسف سیالکوٹی فرماندنے اجی ادھی رات ویلے گھر جانا پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوندی. میں جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وہ جوس با آگے. نہیں سمجھے لوگ ایڈا بڑا نام لیندنے, حضرت صاحب, علامہ صاحب, قبلہ عالم حضور, مفتی صاحب, علامہ صاحب, حافظ صاحب, قاری صاحب, کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر وہ گھر وچ جڑی ماں ہے نا وہ سادی بھی ہے, انپڑھ بھی ہے, پینڈو بھی ہے.
انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤندا، پر پیار نہ کہندی کہ جوسبا وے آگے ہیں۔ فرماتے نے ادھی رات ویلے خبرے کیڑے پیار نہ جوسبا کہندی کہ لے جائی ٹھنڈ پا دے دیئے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب گوندل صاحب کہنے والے زمانے چا گجر صاحب لکھاں بھی ہونا، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دیئے نا، اے ماں ٹر گئی نا تے رات نو سرانے چا سر دے کے رویا کرے گا۔ کوئی اونج بلاوے جی میں میری امی بلا دی سی، کوئی تے اونج پیار کرے جی میں ابو کر دے سن، پر اینا ورگا کوئی ہوئے تے اینا ورگی پیار کرے نا۔ میں پھالی تقریر کر کے آ رہے ہیں، میں اتھے گل کر رہا سا کہ میرے ایک دوست نے ڈاکٹر صاحب نے ڈاکٹر مقدر مرزا صاحب میرے بچپن دے بڑے درینہ دوست نے تے او مدینہ شریف میں چند دن قبر ملے تے میں نے کہنے لگے آسی صاحب تو انہیں یاد ہے میں اپنے ابو جدو بیمار سن تے بڑی خدمت میں کہا جی میں نے یاد ہے ڈاکٹر صاحب کہنے لگے آسی صاحب امی ابو ٹر گئے روزانہ قبر تے جانا زندہ سان تے کو تکلیف ہونی تے کہنا امی دعا کرو ابو جی دعا کرو، ہن کو پسے پریشانی آ جائے نا تے قبرستان جا کے تے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا تے لیٹ کے دعا نو کہنا تو اڑے پتر تے پریشانی آ گئی یہ دعا کرو۔ کہتے ہیں اسی صاحب آج بھی ہے جی ماں باپ نو قبرستان چ کہہ کے گھر واپس نہیں ہوتا میری پریشانی دور ہو جاتی ہے۔ ماں پہ دنیا تے رہن تے رحمت، ماں پہ دنیا تو ٹر جانتے اولاد لے پھر بھی رحمت نے۔ میں ایک بڑے بڑے جے بابا جی میرے کو ایک دن نہ بیٹھے محفل وچ ہی بیٹھے سن تے میں انہوں نے پوچھا میں کہ بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی، پتر جوان ہوئے نے تے شکر ہے کوئی امریکہ چلا گیا کوئی یورپ چلا گیا، اللہ کوٹھیاں دیتیاں کارا دیتیاں رب دے بڑے فضل ہو گئے، غربت بھول گئی تے دکھ بھول گئے۔ میں آکھیا بابا جی کو دل دی حسرت کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل ہو گئے۔ میں دیکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی روندے کیوں؟ آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کھوٹھی ویکھاں تے دل کردہ کدے اندر ماں ہوئے نا، اندر ماں ہوئے جاواں تے اندر ماں بیٹھی ہوئے، پر سارے نظری ہوندے نے ماں نظر نہیں ہوندی۔ میری ملت دے نوجوانوں جدو ٹر جاواں نا پھر حسرتاں رہ جاندی کہ کاش کدے ہومن تے میں خدمت کراں، کاش کدے ہومن تے میں نال پیار کراں۔ نوجوان طیب کہہ رہے سن کہ سانو حضرت سلطان باہو دا ذکر سنایو، میں تانوں ایک بابے دا ذکر سناواں نا، حضرت سخی سلطان باہو دی سیرت ہی پڑھ کے دیکھ لو۔ آپ دی ماں دا نام سی راستی، آپ اپنے کلام میں فرماتے ہیں راستی از راستی آ راستی، فرماتے ہیں شکریہ میری ماں راستی دا جنہیں میں نو راہ راست تے لایا ہے، بہت بڑی ولیہ سی ماں۔ فرماتے ہیں راستی از راستی آ راستی، آج تے ماما وال کٹان والیاں ادھے بازو پان والیاں آگیا نا معاذ اللہ، اور یار جیڑی ماں اپنے پتر نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھے، اس ماں دا پتر بڑا ہو کے ولی تے نہیں نہ بن سکتا۔ ایک ماں ہوندی سی او ماں جیڑی پینڈو جی تے سادی جی او کھدر دی چادر سر تے لے کے فجر تے تہجد دی نماز پڑھ دی سی تے سورج چڑھ تو پہلے نالے لسی رڑک لیندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی، نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی، پتر وہ بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ اور جڑی کھدر والی ماں ٹر گئی ہے نا، کدے ماں واپس آ جائے نا، یقین کر فرید دوجہ نہیں ہونا پر کوئی غلام فرید آوئی آوے، پر کدے او ماں آ جائے۔ ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے، جاؤں بیج کے کدے گندم نہیں ہوگ دی۔ یاد رکھی گا کہ جی میں دی ماں دودھ پلاوے گی پھر اولاد ہوئے دی ہوئے گی، کوشش کرو اپنے گھراں میں او ماں لے آؤ جڑی پتر نو دودھ پلاوے تے پتر وڈا ہو کے ولی بن جاوے۔ حضرت بی بی راستی رحمت اللہ علیہ بہت بڑی ولیاں سن، پتر سلطان باہو فرماتے نے شکر ہے میری ماں نے میرا نام باہو رکھے ہے، ایک نقطہ اور پائیے تے یاہو ہو جانا ہے۔
ایک گل بڑی پتے دی تے بڑی باریک گل ہے، پھر کدے عرض کراں گا۔ فرماتے نے ماں نے میرا نام باہو رکھیا، جدو جوان ہوئے نا تے ایک دن امی نے آکھیا پتر تو جوان ہو گیا تے جا کے کوئی مرشد دی تلاش کر، جا پتر تینوں کوئی روحانیت دی تعلیم دے وے، پتر کو مرشد تلاش کر۔ کڈے سیانے ماں باپ ہوندے سن، پتراں تے اولاداں نو کسے بابے دی بارگاہ چ لے کے جاندے سن۔ اج تے آ گئے بابیاں دے دشمن، پر او ماں باپ کڈے چنگے سن، کسے بابے کو لے کے جاندے سن، کہندے سن ایندا ایمان دی حفاظت کرو۔ جڑا تساں پہرے دار رکھیا تواڈے مال دی حفاظت کر دے، تسی سو جاندے ہو تے او ڈنڈا کھڑکا کے کہندا جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو، او تواڈے مال دی راکھی کر دے۔ مرشد ایمان دی راکھی کر دے۔ اج بیلی کہندے نے مرشد دی لوڑ ہی کوئی نہیں۔ مٹی دا ڈھیر ہوئے نا، مٹی دا ڈھیر تے او پیا رہے 200 سال بھی پیا رہے تے او ڈھیر دا ڈھیر ہی ہے، پر جے کو لوگ کا مہار گزر جے نا کمار تے او مٹی اٹھا کے لے جائے گا تے یا تے او دا پیالہ بنا دے گا، یا ہانڈی بنا دے گا، یا پیالہ بنا دے گا، یا طباق بنا دے گا، کناری بنا دے گا، کوئی نہ کوئی سونا یا برتن یا ظروف بنا دے گا۔ یہ دا مطلب ہے مٹی پئی رہندی تے مٹی دی مٹی سی، ہاتھ کاریگر دے لگے نے سونی جی شے بنا دیتی۔ اے بندیا تو بھی مٹی دا ہی بڑے ہیں، پیا رویں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں، تے ہاتھ کاریگر دے لگ جائیں تے وہ کڑیاں سونیاں شیواں بنا دیں۔ گل ہاتھ کاریگر دے لگ جائے۔ اللہ والے او کاریگر نے جڑے انسان دے وچوں انسان نو بنا لیندے نے، او انسان جڑا کار آمد انسان ہوندا ہے۔ ماں نے آکھیا جاوے مرشد تلاش کر، عرض کی تھی امی تسی ولیہ کامل ہو، میری ماں ہو تو تسی میرا مرشد ہو، میں نو کسے مرشد کی ضرورت ہے، میری ماں ہی میرا مرشد ہے۔ قاری صاحب قبلہ آج بھی کئی نوجوانوں نے پوچھے تیرا مرشد خانہ کیڑا ہے، تو کہندے نے میری امی میرا مرشد ہے، میرے ابو میرے مرشد نے۔ یاد رکھیو امی تے ابو تینو آسمان تو زمین تے لے کے آئے نے، مرشد تینو زمین تو پھر آسمان تے پہنچا دیتا ہے۔ ماں باپ تینو اتوں نیچے لے آؤں دا وسیلہ بنے، پر مرشد تینو زمین تو عرش الہی تک پہنچا دیتا ہے۔ اے جڑے بیلی کہندے نا میری امی میرا مرشد، میرا ابو میرا مرشد ہے، نہیں نہیں، ابو بکر دی امی بھی ہے سی تے ابو بھی ہے سی، عمر فاروق دی امی بھی ہے سی تے ابو بھی ہے سی، عثمان غنی تے مولا علی دی امی بھی ہے سی تے ابو بھی ہے سی، پر پھر انہوں نے محمد عربی تے ہاتھ رکھ کے بیعت کیوں کی تھی؟ یہ دا مطلب ہے بیعت ضروری ہے۔ ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ اللہ نے ارشاد فرمایا کہ انہاں لوگاں نے اللہ دے ہتھاں تے بیعت کی جنہاں محمد دے ہتھاں تے بیعت کی تھی۔ ماں نے آکھیا جا مرشد تلاش کر، ماں نے آکھیا پتر عورت نو مقام بڑے اللہ نے دیتے نے، پر 3 چیزاں عورت نو نہیں دیتیاں۔ ایک اللہ نے عورت نو نبوت نہیں دیتی، 1,24,000 کم و بیش نبی آئے، سارے مرد، ایک عورت بھی نبی نہیں، سارے مرد نبی بنے۔ اللہ نے عورت نو نبوت نہیں دیتی، اللہ نے عورت نو خلافت نہیں دیتی، خلیفہ جدو ہوئے گا کوئی مرد ہوئے گا۔ اللہ نے عورت نو امامت نہیں دیتی، امام جدو ہوئے گا کوئی مرد ہوئے گا، عورت امامت نہیں کرا سکتی۔ ماں نے آکھیا جدو عورت نو اللہ نے نبوت خلافت امامت نہیں دیتی تھی میں مرشد نہیں ہو سکتی، میں خلیفہ نہیں ہو سکتی، جا پتر کوئی ولی تلاش کر، دی بیعت کر۔ اے میرے بل وکھیو، ماں نے اے انج کر کے مشرق والی اشارہ کیتا تے امی کہندے نے جا مرشد تلاش کر۔ ایسا ماں دا فرما بردار مشرق والی ٹر پہ ڈھونڈ دے پتہ لگیا ایک رستے چا اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ایک منٹ چا بندے نو ولی بنا دے نے۔ آپ جا کے کہہ لگے بابا جی منو بھی ولی بنا دیو۔ ماں نے حکم بھیجے، بابا جی نے پانی دی دیگ رکھی چلے تے ہر ویلے پانی ابل دے، جڑا نواں مرید ہوندا انہوں فرما دے نے پانی چو ہاتھ ڈبو، وہ ہاتھ ڈبوندا تے انہوں ولی بنا دے نے۔ آپ نے فرما پتر او دیگ پانی دی گرم میں ہاتھ ڈبو تے ولی بنتے جا۔ حضرت پیر باہو کہہ لگے بابا جی اے دیگ نال میرا کام نہیں بننا، تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو۔ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے۔ آکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا۔ بابا جی نے ویکھیا دے متھے چے ولایت دا نور، فرمان لگے اچھا تم محنت کر کے ولایت لینی ہے، کسبی ولایت لینی ہے،
جا پھر انج کر کے مسجد دی ٹینکی چ پانی بھر تے لوگاں نوں وضو کرایا کر پیرے باؤ دریا تے گئے ایک لوٹا پانی دا بھر کے لے آئے تے ٹینکی چ ڈیلیا تے ایکو لوٹے نالی ٹینکی بھر گئی او پرانے مریدہ نے آگیا بابا جی اے کوئی نوائی منڈا آیا ایک کوئی لوٹے نالی ٹینکی بھر دیتی بابا جی نے فرمایا ذرا بلاؤ نا سلطان باؤ سامنے آئے تھے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ سامنے بٹھا کے تھے آپ نے دیکھا متھے چ نور ہے فرمایا چیک نہ کریں چیز کی ہے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظرات غائب ہو گئے شاہ حبیب رحمت اللہ علیہ نظرات چلے ہو گئے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی پیچھا کیتا ہو دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ پہلیاں جو حل پہ چلا دینے سلطان باؤ نے جا کے حل دے اتے ہاتھ رکھیا کہن لگے شاہ جی اے ساڑے ہوں دیا حل تسی تے نہ چلا شاہ حبیب نے دیکھا میرے پیچھے ایتھے بھی آ گیا ہاتھ پکڑ کے آستانے تے آئے تھے جب بیٹھن لگے تھے شاہ بھی پھر غائب ہو گئے حضرت سلطان باؤ نے بھی روحانی طور تے پیچھا کیتا تے بیکھے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بیٹھ کے کہندے نے قاری صاحب میں بھی پڑھاؤ شاہ حبیب ایک فرماندے نے ایتھے بھی آ گیا پکڑ کے پھر آستانے تے لے تھے جب بیٹھن لگے تھے شاہ بھی پھر غائب ہو گئے حضرت سلطان باؤ نے روحانی طور تے پیچھا کیتا دیکھیں شاہ حبیب رحمت اللہ علیہ کا مندر دے بار بیٹھ کے نا تے ہندووں دے متھے تے تلک پہ لگان دینے سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہندے نے شاہ جی اب میں نے بھی تلک لایا جائے شاہ حبیب رحمت اللہ علیہ فرمان لگے ایتھے بھی آگئے پکڑ کے آستانے تے لے آکے فرمان لگے میں زندگی دیا راتا مسلح تے گزاریاں نے تے مسلح تے گزار کے اے مقام لینے فرمان لگے مڑیا تو کتھوں لے کے آیا ہے حضرت سلطان باؤ نے ہاتھ جوڑ لے کہن لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ بخندے ہو اتے ماں نے دودھ پلا دیاں وکھائیاں دودھ پلان دیئے وکھا دیتے یہاں سر پتہ لگیا پامیں سلطان باؤ ہی ہوئے پیچھے دعاواں سارے بولو پیچھے دعاواں پتہ لگیا جنہیں بھی ولی بنے پیچھے تے دعاواں سارے دے ماں دیاں